بن کے او بھی اپنی عقیدت نال بولن تے سینے دے زور نال آواز آئے سارے حیدریاں سارے حیدریاں اسا حیدری رہنا دم دم ہر ویلے سانس کہنا دم دم ہر ویلے اسا علی علی کہنا او دم دم او دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے لالچ نہ دیو ہے دردی پاندی نا سونا کی کرنا کی کرنا چاندی نا لالچ نہ دے تو ہے دردی باندی نا آنکھوں لالچ نہ دے وہ ہے دردی باندی نا سونا کی کرنا کی کرنا چاندی نا کیوں او پیر علی سادا پیر علی سادا او زیور دے کے لائے دم دم ہر ویلے نہیں بولیا علی دا نوکر بولے صرف ہاتھ چکے میں علی دا نوکر پہچاننا چاہنا میں سفر کرتا جاواں کشمیر دی دھرتی تے میں عالم والیاں نے دعاواں دیندا جاواں میں برون گلاں کردا جاواں کہ قاری ممتاز نعیمی صاحب تساں نے کیسی تربیت فرمائی ہے سیالوی صاحب تساں مقتدیاں دی کیسی تربیت فرمائی ہے حلالی خون بول دے پیانا تے ایک ہی نعرہ پہ لاندا سارے حیدریاں